لله وكفى وسلام على عباده الذين اصطفى وعلى آله المجتبى وأصحابه المصطفى الذين هم خلاصة العرب الأربع وخير الخلائق بعد الأنبياء. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا. صلاة تحل بها العقد وتفرج بها الكرب. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم الكرب للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم. الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. صدق الله العظيم. درود شریف صاحب حضرات، انتہائی واجب الاحترام دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، قابل صد احترام معززہ مکرمہ اسلامی مائیوں اور بہنوں، شوال المکرم دا اج پہلا جمعۃ المبارک کے میں انشاءاللہ العزیز کوشش کرانگا کہ ماہ شوال دے اندر جیرا تاریخ اسلام دا ایک بہت بڑا مارکا جنوں غزوہ احد کیا جاندہ ہے او دا تذکرہ کرا، تاکہ اس تاریخی واقعات دا علم بھی ہو سکے اور اس دے اندر جڑی فتوحات اللہ رب العزت نے مسلماناں نو عطا فرمائی ان دا تذکرہ کر سکا۔ غزوہ احد
ایک ایسا غزوہ ہے جس دے اندر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین بہت بڑی تیاری دے نال شامل نہیں سن ہو سکے۔ صحابہ اکرام ہلے غزوہ بدر دی او زخم بھی تازہ سن، اونا دے او پیارے جیرے غزوہ بدر دے اندر رخصت ہو گئے سن، اونا دا بھی ہلے زخم نہیں سی بھریا، اونا دا غم بھی ہلے دل دے اندر اسی کہ کفار مکہ نے مسلمانہ تے یلغار کرن دا فیصلہ کر لیتا۔ حضور علیہ السلام جدوں آپ تک پیغام پہنچیا کہ کفار مکہ ایک دفعہ پھر مسلمانہ تے حملہ کرن دا ارادہ رکھ دن، آپ علیہ السلام نے کوئی بھی فیصلہ کرن تو پہلے اصحاب مصطفیٰ اپنے جانثاراں نال وفاداراں نال مشاورت کرن دا فیصلہ فرمایا ہو۔ تمام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو اعتماد چ لے کے مشاورت کر کے میرے محبوب نے تساں اور مینوں اے سبق دیتا ہے کہ اللہ رب العزت نے تھانوں اور مینوں جو مقام تے مرتبہ عطا کیتا ہے او دی خاص کرم نوازی ہے، لیکن اس دا مطلب اے نہیں کہ میں اپنا کوئی بھی فیصلہ زبردستی ہونا تے مسلط کر دیں۔ کوئی بھی فیصلہ انہاں نوں میں زبردستی منوا لواں، مشاورت دا میرے محبوب علیہ السلام نے جس ویلے فیصلہ فرمایا، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جیرے پہلے ہی جذبہ جہاد دے نال شرشار نظر آندے سن، جذبہ شہادت دے نال شرشار سن، انہوں نے پہلے ہی بیان دے اندر، پہلی ہی گفتگو دے اندر اعلان کر دیتا، اے میرے محبوب تساں مدینے وچ رہن دا حکم کرو گے، اسی مدینے وچ رہ کے کفار دا مقابلہ کریں گے، تساں مدینیوں باہر جا کے لڑن دا حکم کرو گے، اساں مدینیوں باہر جا کے بھی مشرکین مکہ دے نال مقابلہ کرن لئی تیار ہاں، اساں ہر حال مشرکین مکہ دے نال مقابلہ کرن لئی تیار ہاں، جوش بھی ہے، جذبہ بھی ہے، ایمان بھی سلامت ہے، جذبہ ہونے دے باوجود اور ہتھیار نہ ہونے دے باوجود صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے ہتھیار دی فکر نہیں کی تھی، بلکہ محبوب کونین تھے، آپ دے حکم دی تعمیل کر دیا ہویا۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے
محبوب علیہ الصلاۃ والسلام دی مشاورت دے نال محبوب دے فیصلے تے سر تسلیم خم کیتا۔ اور دوسری طرف کفار مکہ بہت بڑی فوج اور تیاری دے نال بہت بڑی فوج دے نال لشکر کفار مسلمانہ تے حملہ کرن واسطے مکیوں سفر دا آغاز کر دیندا ہے۔ اس لشکر دے اندر مرد بھی بہت بڑی تعداد وچ سن اور خواتین بھی بہت بڑی تعداد وچ سن۔ خواتین نو جنگ دے اندر اس لئی شامل کیتا جاندا سی کہ اگر کوئی مرد میدان جنگ چوں واپس جان دا دھورن دا بھجن دا فیصلہ کرے گا تے اونوں بزدل اور بغیرت تصور کیتا جائے گا۔ حضور علیہ الصلاۃ والسلام نے بھی لشکر دی تیاری دا اور روانگی دا فیصلہ فرمایا اور حکم فرما دیتا۔ روایات دے اندر آندا ہے کہ حضور علیہ الصلاۃ والسلام اعلان فرماندن کہ میں اپنی تلوار اس شخص نو عطا کراں گا، اس شخص نو دیاں گا جیڑا اس تلوار دا حق ادا کرے گا۔ تمام صحابہ کرام دے دل دے اندر ایک خواہش ظاہر ہو جاندی ہے کہ حضور علیہ الصلاۃ والسلام اپنی مبارک تلوار مینوں عطا کر دین۔ صحابہ کرام ہلے سوچ رہے سن کہ جناب ابو دجانہ کھڑے ہو کے عرض کرتے نے یا رسول اللہ ادا حق کیے مینوں دسو میں اس تلوار دا حق ادا کراں گا۔ حضور ارشاد فرماندے ابو دجانہ اے تلوار مصطفی تلوار محمدی اس تلوار دا حق ہے کہ ان دے نال اتنا کافراں نو قتل کیتا جائے، تہو تیغ کیتا جائے کہ تلوار چلدی چلدی ٹیری ہو جائے، اے اس تلوار دا حق ہے۔ جناب ابو دجانہ رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں یا رسول اللہ اے تلوار مینوں عنایت فرماؤ میں اس دا حق ادا کر دیاں گا۔ ویسے تے میرے محبوب دیاں عطاواں بے شمار تے لا زوال نے، لا محدود نے، لیکن تین عطاواں مصطفیٰ دیاں ایسیاں نے کہ جنہ دیاں رب نے تماں پا کے رکھ چھٹیاں۔ پہلی تلوار، پہلی عطا جناب محبوب کونین نے جناب ابو دجانہ نو تلوار دی شکل دے اندر عطا فرمائی۔ دوسرے نمبر تے جناب علی المرتضیٰ نو مقام خیبر تے محبوب کونین نے پرچم عطا فرمایا۔
او پرچم بھی کوئی عام پرچم نہیں، کوئی عام کپڑا نہیں سی، او پرچم بھی جناب سیدہ عائشہ صدیقہ دا دوپٹہ سی جنوں پرچم بنا کے لہرا دیتا گیا۔ تیسری عظیم الشان عطا مسجد نبوی دے اندر اے صورت ظاہر ہوئی جس ویلے میرے محبوب نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، کہ اج میں صدیق نو مصلی دے رہا، میں حکم دے رہا کہ میرے تو بعد لوکاں نو ابو بکر نماز پڑھائے۔ علماء اپنا علم بیان کرتے ہیں، میں طالب علماء میں بڑے سادہ لفظاں دے اندر گل سمجھان دی کوشش کراں گا۔ میرے محبوب نے جنہ نو جو چیز جو شے عطا فرمائی انہاں نے انہاں دا حق ادا کیتا۔ جناب ابو دجانہ نو محبوب نے تلوار عطا فرمائی، جناب ابو دجانہ نے تلوار دا حق ادا کر دیتا۔ علی المرتضیٰ نو محبوب کونین نے پرچم عطا فرمایا، علی المرتضیٰ نے پرچم دا حق ادا کر دیتا۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو جناب مصطفیٰ نے مصلی امامت عطا فرمایا، جناب صدیق نے مصلی دا حق ادا کر دیتا۔ علماء نے لکھا ہے میدان احد دے اندر بہت سارے کفار مکہ اس نیت دے نال آئے سن کہ انہاں دے بڑے بڑے سردار میدان بدر دے اندر، انہاں دے آبا و اجداد میدان بدر دے اندر اصحاب مصطفیٰ نے واصل جہنم کر دیتے سن۔ اج انہاں دے خون دا بدلہ لین دی نیت دے نال کفار مکہ فل تیاری کر کے میدان احد دے اندر آندن۔ میدان احد دے اندر 70 شہادتاں جلیل القدر اصحاب مصطفیٰ دیاں ہویاں، زخمی علیحدہ سن۔ جمعہ دا وقت بھی تساں حضرات بڑی اچھی طرح جان دیو کہ انتہائی مختصر ہوندا ہے، تو اس مختصر وقت دے اندر 70 شہادتاں سنانا مشکل ہی نہیں، ناممکن بھی ہے۔ چند ایک شہادتاں میں انشاءاللہ اج تساں حضرات دے سامنے عرض کراں گا۔ پہلی شہادت حضور علیہ السلام دے سکے چچا جناب سیدہ حمزہ دی شہادت ہوتی ہے۔ تاریخ دس دیئے کہ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ دلیرانہ اندازچ مجاہدانہ اندازچ دشمنان اسلام دیاں صفاں چیر دے ہوئے کفار مکہ نو تہو تیگ کرتے ہوئے واصل جہنم کرتے ہوئے اپنے مقصد وال اپنے ٹارگٹ وال بھرتے جا رہے سن، ودتے جا رہے سن۔ کسی بھی کافرچ اے ہمت نہیں سی کہ جناب حمزہ دے سامنے آ کے جناب حمزہ دی تلوار نو روکیا جا سکے۔ حضرت حمزہ جیری جناب ابو سفیان رضی اللہ تعالی عنہ جیرے عدو علیہ مسلمان نہیں سن ہوئے،
حضرت سفیان دی بیوی انہوں نے مشاورت کی تھی کہ ایک نوجوان وحشی بن حرب نو اس مقصد لئی تیار کیتا گیا، انعامات دا لالچ دے کے، زیورات دا لالچ دے کے، انہوں نے آزادی دا لالچ دے کے اس مقصد لئی تیار کیتا گیا کہ اگر تو میدان احد دے اندر حمزہ نو شہید کر دویں تے تینوں منہ منگیا انعام دیتا جائے گا، تینوں آزادی دا پروانہ دے دیتا جائے گا، غلامی دی زندگی تو نجات مل جائے گی۔ روایات دے اندر آندا ہے کہ حضرت حمزہ دلیرانہ انداز وچ مشرکین دا مقابلہ کرتے جا رہے، بہت بڑے پتھر دے عقب وچ بیٹھا وحشی بن حرب جیرا آزادی دا لالچ لے کے، مال و دولت دا لالچ لے کے ایک جلیل القدر صحابی نو نشانہ بنان واسطے تیار بیٹھا ہے۔ اور مشہور نشانہ باز وحشی بن حرب باقاعدہ ٹریننگ دے نال انہوں نشانے بازی دی ٹریننگ دے کے انہوں تیار کر کے بٹھایا گیا۔ اس دے اندر بھی یہ ہمت نہیں ہوئی کہ جناب حمزہ دے سامنے جا کے مقابلہ کیتا جائے۔ جس ویلے جناب حمزہ دشمنان اسلام دے نال لڑدے لڑدے اس پتھر دے قریب پہنچ دیں تو وحشی بن حرب جنوں اپنے نشانے تے مان سی یکدم وار نکل کے تے نشانہ بن کے جناب حمزہ تے وار کر دے۔ انسان دی تدبیر ہور ہوندی ہے تے رب دی تقدیر ہور ہوندی ہے، رب دے اپنے فیصلے ہوندے۔ تسی اے عید دے دناں دے اندر سنیا ہوئے گا پسرور شہر دے اندر 4 نوجوان جنہیں دی چاواں چوں کسی ایک دی بھی عمر 18 سال نہیں سی، کوئی 16 دا، کوئی 17 دا، کوئی 15 دا، گھروں 4 دوست تے غالباً 2 سگے بھائی سن، 2 غالباً تے کچھ 2 دوست سن۔ زد کر کے واللہ عالم والدین کو کس طرح گڈی چلان دی اجازت لے لئی، چابی ملی، اجازت مل گئی، گڈی کٹ لئی۔ انہاں دے ایک الگ پلان سی کہ اسی عید مناواں گے، سیر و تفریح ہوئے گی، کچھ کھاواں گے، کچھ پیاں گے، شامی گھر آ جاواں گے۔ لیکن جس طرح ہی وہ مین بری سڑک تے آئے نے رفتار کنٹرول چو باہر ہوئیے، او نوجوانہ دی گڈی بس دے نیچے اتنی اندر تک جا چکی سی کہ انہاں 4 دا نکلنا محال ہو گیا، 4 دا اسی موقع تے انتقال ہو گیا۔ ہن عید دا دن نے، پہلا دن نے، شام دا ٹائم ہے، کیا والدین چاہتا ہے کہ ساڈی اولاد اس طرح ساڈیاں نظراں چو جائے؟ وجہ کی ہے کہ رب دے فیصلے ہور نے تے ساڈے فیصلے ہور۔ اسی اپنا فیصلہ سوچنا ہے، رب نے اپنے فیصلے کرنے۔ جناب حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے قریبی ساتھی مسلم ابن عقیل دے 2 معصوم بچے، انشاءاللہ محرم آ رہے اگوں زندگی رہی تے انشاءاللہ امام حسین دا واقعہ تاریخ دے حساب تفصیلاً انشاءاللہ تو حضرات دے سامنے عرض کریں گے انشاءاللہ۔ جناب مسلم ابن عقیل دے 2 معصوم بچے جس ویلے کوفے دیاں گلیاں چ در بدر بھٹکتے نظر آندے، ایک عورت اپنے گھر لے گئی۔ او عورت انہاں بچیاں نو مدینے بھیجنا چاہتی ہے، رب انہاں بچیاں نو جنت وچ بھیجنا چاہتا ہے۔ تسی علماء تو سن دیو، آخر فیصلہ وہی ہویا جو رب دا سی، سبحان اللہ کہہ دیو، اللہ فیصلہ وہی ہویا جرا شہید ہو گئے۔ مقصد یہ ہے کہ انسان دے اپنے فیصلے، رب دا اپنا فیصلہ۔
ਤੁਸੀਂ ਇੱਕ ਪਾਸੇ ਗੰਨਾ ਬੀਜਦੇ ਹੋ, ਉਹਦੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਬਾਂਸ ਬੀਜਦੇ ਹੋ। ਬਾਂਸ ਦੀ ਜਗ੍ਹਾ ਬਾਂਸ ਆਏਗਾ, ਗੰਨੇ ਦੀ ਜਗ੍ਹਾ ਗੰਨਾ ਆਏਗਾ। ਜੇ ਤੁਸੀਂ ਇੰਜ ਕਹੋ ਕਿ ਬਾਂਸ ਮਿੱਠਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਗੰਨਾ ਫਿੱਕਾ ਹੋ ਜਾਏ, ਬੋਲੋ ਭਾਈ, ਹੋ ਜਾਏਗਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਤੇਰਾ ਕੰਮ ਨਹੀਂ, ਤੇਰਾ ਕੰਮ ਸੀ ਬੀਜਣਾ। ਤੁਸਾਂ ਅੱਜ ਤੱਕ ਵੇਖਿਆ ਕਿ ਸੇਬ ਬਿਲਕੁਲ ਬੰਦ ਹੁੰਦਾ ਹੈ, ਅਨਾਰ ਹੈ ਤੇ ਅਨਾਰ ਬਿਲਕੁਲ ਬੰਦ ਹੁੰਦਾ ਹੈ। ਉਹਨੂੰ ਇੱਕ ਮਹਿਫੂਜ਼ ਡੱਬਾ ਦਿੱਤਾ ਹੈ ਰੱਬ ਨੇ, ਮਹਿਫੂਜ਼ ਲਿਬਾਸ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਤੇ ਤੁਸੀਂ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਕਿ ਉਹਦੇ 'ਚ ਮਿਠਾਸ ਕਿੱਥੋਂ ਜਾਂਦੀ ਹੈ, ਕਿਹੜਾ ਸੁਰਾਖ ਹੈ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਅੰਦਰ ਮਿਠਾਸ ਭਰਦਾ ਹੈ। ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਨੇ ਸਿੰਧੀ ਭਾਈ ਸਾਡੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਤਜਰਬਾ ਹੈ। ਜਿਸ ਵੇਲੇ ਮੁਰਗੀ ਅੰਡਿਆਂ 'ਤੇ ਬਿਠਾ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਜਿਸ ਵੇਲੇ ਦਿਨ ਪੂਰੇ ਹੋਣ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ, 21 ਦਿਨ ਪੂਰੇ, ਤੇ ਤੁਸੀਂ 20ਵੇਂ ਦਿਨ ਨਾ ਇੱਕ ਕੰਮ ਕਰਨਾ ਹੈ, ਅੰਡਾ ਚੁੱਕਣਾ ਹੈ ਤੇ ਉਹਨੂੰ ਕੰਨ ਨਾਲ ਲਾਉਣਾ ਹੈ। ਉਸ ਅੰਡੇ 'ਚੋਂ, ਜਿਸ ਅੰਡੇ 'ਚ ਬੱਚਾ ਹੋਏਗਾ ਨਾ, ਉਸ ਅੰਡੇ 'ਚੋਂ ਤੁਹਾਨੂੰ ਮੁਰਗੀ ਦੇ ਬੱਚੇ ਦੇ ਬੋਲਣ ਦਾ ਆਵਾਜ਼ ਆਏਗਾ, ਚੂ ਚੂ ਕਰਨ ਦਾ, ਉਹਦਾ ਬੋਲਣ ਦਾ ਆਵਾਜ਼ ਆਏਗਾ। ਤੁਸੀਂ ਉਹਨੂੰ ਅੰਡੇ ਨੂੰ ਨਾ ਚਾਰੋਂ ਪਾਸਿਓਂ ਤੱਕਣਾ ਹੈ ਤੇ ਵੇਖਣਾ ਹੈ ਵੀ ਅੰਡੇ 'ਚ ਕਿੱਥੇ ਸੁਰਾਖ ਹੈ ਜਿੱਥੋਂ ਸਾਹ ਅੰਦਰ ਜਾਂਦੇ ਪਏ ਨੇ। ਕਿਹੜੀ ਜ਼ਾਤ ਹੈ ਜਿਹੜੀ ਇਸ ਬੰਦ ਅੰਡੇ ਦੇ ਅੰਦਰ ਉਸ ਬੱਚੇ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਹੀ ਹੈ। ਫਿਰ ਖਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ, ਜ਼ਿੰਦਗੀ ਵਾਸਤੇ ਰਿਜ਼ਕ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਤੇ ਤੁਹਾਡਾ ਕੀ ਖਿਆਲ ਹੈ, ਮੁਰਗੀ ਦਾ ਬੱਚਾ ਜਿਹੜਾ ਅੰਡੇ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਭੁੱਖਾ ਹੈ? ਵੀ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਸੋਚਿਆ ਨਹੀਂ, ਜ਼ਰਾ ਗੌਰ ਤੇ ਕਰੋ, ਜਿਹੜਾ ਰੱਬ ਬੰਦ ਅੰਡੇ ਦੇ ਅੰਦਰ ਮੁਰਗੀ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦੇ ਰਿਹਾ ਹੈ, ਤੋ ਇਸ ਖੁੱਲੀ ਜ਼ਮੀਨ ਤਲੇ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਮੈਨੂੰ ਰਿਜ਼ਕ ਨਹੀਂ ਦੇਗਾ? ਅੱਛਾ ਵੀ ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਦਾ ਬੱਚਾ ਚੁੱਕਣਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਛੱਡਣਾ ਹੈ ਮਾਂ ਨਾਲ, ਉਹ ਫਿਰਦਾ ਰਹੇਗਾ, ਉਹਨੇ ਨੀਚੇ ਹੀ ਚੁੰਝ ਮਾਰਨੀ ਹੈ। ਕਦੇ ਗੌਰ ਕਰਨਾ ਉਸ ਬੱਚੇ 'ਤੇ, ਉਹ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਚੁੱਕਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਮੇਰਾ ਰਿਜ਼ਕ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਹੈ। ਉਹਨੂੰ ਕਿਹਨੇ ਦੱਸਿਆ? ਕਦੀ ਉਹਨੂੰ ਵੇਖਿਆ ਕਿ ਆਪਣੀ ਮਾਂ ਕੋਲ ਬੈਠਾ ਕੋਈ ਕਿਤਾਬ ਲੈ ਕੇ ਬੈਠਾ ਹੋਵੇ, ਮੁਰਗੀ ਭਰਾਂਦੀ ਹੋਵੇ ਤੇ ਬੱਚਾ ਪੜ੍ਹਦਾ ਹੋਵੇ? ਇਹ ਰੱਬ ਉਹਨੂੰ ਦੱਸਿਆ। ਇੱਕ ਮੁਰਗੀ ਦਾ ਬੱਚਾ ਲੈ ਲੈਣਾ ਇੱਕ ਦਿਨ ਦਾ, ਇੱਕ ਬਤਖ ਦਾ ਬੱਚਾ ਲੈ ਲੈਣਾ, ਦੋਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਵਿੱਚ ਰੱਖਣਾ ਹੈ। ਤੁਸੀਂ ਖੁਦ ਫੈਸਲਾ ਕਰਨਾ ਹੈ, ਮੁਰਗੀ ਦਾ ਬੱਚਾ ਖੁਸ਼ਕੀ ਵੱਲ ਜਾਏਗਾ, ਬਤਖ ਦਾ ਬੱਚਾ ਪਾਣੀ ਵੱਲ ਜਾਏਗਾ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਿਆ ਕਿੰਨੇ ਹੈ ਵੀ ਤੂੰ ਪਾਣੀ ਵਿੱਚ ਤੈਰਨ ਵਾਲਾ ਹੈ, ਤੂੰ ਖੁਸ਼ਕੀ 'ਤੇ ਚੱਲਣ ਵਾਲਾ ਹੈ। ਅਸੀਂ ਖਾਲੀ ਕਾਰੋਬਾਰ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਅਸੀਂ ਇਹਦੇ 'ਚੋਂ ਖੁਦਾ ਦੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਲੱਭਣੀਆਂ ਨੇ ਕਿ ਰੱਬ ਨੇ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਸਾਡੇ ਲਈ ਕੀ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਰੱਖੀਆਂ। ਵੀ ਇੱਕ ਕੰਮ ਅਕਲ ਹੈ, ਬੇਜ਼ੁਬਾਨ ਹੈ, ਬੋਲ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਇਸ਼ਾਰਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਅਕਲੋ ਸ਼ਊਰ ਤੋਂ ਆ ਰਹੀ ਹੈ। ਬਤਖ ਦਾ ਬੱਚਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੈ ਮੈਂ ਭੱਜ ਕੇ ਪਾਣੀ ਵੱਲ ਜਾਵਾਂਗਾ ਤੇ ਮੇਰਾ ਫਾਇਦਾ ਹੈ। ਮੁਰਗੀ ਦਾ ਬੱਚਾ ਭੱਜ ਕੇ ਪਾਣੀ ਵੱਲ ਜਾਏਗਾ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੈ ਮੇਰਾ ਨੁਕਸਾਨ ਹੈ। ਉਹ ਅਨਪੜ੍ਹ ਤੇ ਜਾਹਲ ਤੇ ਬੇਜ਼ੁਬਾਨ ਹੋ ਕੇ फ़ायदा ਤੇ ਨੁਕਸਾਨ ਸਮਝਦਾ ਪਿਆ ਹੈ। ਅਸੀਂ ਅਸ਼ਰਫੁਲ ਮਖਲੂਕਾਤ ਹੋ ਕੇ ਆਪਣਾ फ़ायदा ਤੇ ਨੁਕਸਾਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਸਮਝਦੇ ਪਏ? वजह की है? अल्लाह फरमांदे ने मैं जो फैसले कर लवां हुंदा वही है। तुसां टेल ला लो, होना वही है जो मैं फैसला कीती बैठा। अल्लाह फरमांदे ने मैं जिस वेले फैसला कर लवां फिर दुनिया जहान दे फैसले एक पासे ते मेरी तकदीर चमक के सामने आ जाती। ये रब दी देन है, अल्लाह दे रहा है। ये तो रब की कर नवाज़। अल्लाह ने साढ़े वास्ते इन्हां चीज़ों च निशानियां रखियां ने। अनार लै लो, तुसी अनार देखोगे उहदे च रब की कुदरत का शाहकार है। तुसी बंद गोभी लवोगे तो रब ने इतने परदियां च रख छड्डी है, इतने परदियां च रब ने रख छड्डी है। मैं कहना औरत समझण वाली होवे ते समझाण वास्ते बंद गोभी काफ़ी है। किसी किताबों की ज़रूरत है ही नहीं। तुसी एक सेब नूं छिल के रख दिओ, एक सेब नूं साबित रख दिओ, खुद वेख लेना कि मक्खियाँ गंदियाँ कीड़े गंदे किदे ते आके बहंदे ने। आप फैसला कर लेना कि पर्दे च कितनी हया है ते बेपर्दे विच कितना नुकसान। रब ने खुलियां निशानियां सानू दे दी। मावां नहीं कहंदियां पुत्रा बर्तन दुध दे ते ढक के रखी। मालूम होया चीज़ ढकी होवे ते सोहनी लगती है। अल्लाह ने फरमाया है कि औरत है चीज़ छुपा के रखने वाली।
ਤੇ ਜਿਹੜੀਆਂ ਕਹਿੰਦੇ ਨਾ ਜੀ ਸਾਡਾ ਜਿਸਮ ਤੇ ਸਾਡੀ ਮਰਜ਼ੀ, ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਇੰਜ ਨਹੀਂ, ਬਣਾਵਾਂ ਮੈਂ ਤੇ ਮਰਜ਼ੀ ਤੇਰੀ, ਹੱਥ ਮੈਂ ਦੇਵਾਂ ਤੇ ਮਰਜ਼ੀ ਤੇਰੀ। ਹੁਣ ਰੱਬ ਚਾਹੇ ਅੱਲਾ ਨਾ करे ਇਹ ਹੱਥ ਫਾਲਜ ਆ ਜਾਏ ਇਸ ਹੱਥ ਤੇ, ਮੈਂ ਕੀ ਕਰ ਲਾਂਗਾ, ਤੁਸਾਂ ਕੀ ਕਰ ਲਓਗੇ, एहतजाज कर लांगे। अल्लाह फरमाए मेरा सी, मैं ताकत दी सी, वापस ले ले। रब चाहे तो यूनस मछली दे पेट विच होवे ते रब ओदे तो जबान दियां ताकतां खस लैंदा है। इब्राहिम अग च होवे ते रब अग तो जलान दियां ताकतां खस लैंदा है। अल्लाह फरमांदे मैं जिन्हों चाहवां अता कर दे, मैं जिन्हों चाहवां ना देवां। ते औरत है ढक के रखने वाली चीज़, सोचना ज़रा, समझना। अल्लाह सानू समझ अता फरमाए, हयाती अता फरमाए। औरतों को समझाने लिए जिस तरह मैं अर्ज़ किया है कि बंद गोभी काफ़ी है, किताबां च बहस जाने की ज़रूरत नहीं। अल्लाह ने एक बेजुबान चीज़ नू इतने पर्दे अता कर दिते, ते जिन्हों रब कहता है, ते जिन्हों रब नाम लैन तो पहले 4 कसमां पिया खांदा है। सुभान अल्लाह कह दो। वतीन व ज़ैतून व तूर सीनीन व हाज़ल बलदिल अमीन लक़द खलक़नल इंसान फ़ी अहसन तक़वीम। कसमां खा के फिर रब ने कहा मैं तेनू बनाया है। अल्लाह सुभान अल्लाह। तो असी कहते नहीं भाई हथ मेरा है तो मेरी मर्जी है, जिसम मेरा है तो मेरी मर्जी। अल्लाह फरमाते ने नहीं। हुण सुभान अल्लाह को एक ते शेर अड़ गया शाकर शुजाबादी का, सुभान अल्लाह कह दे। वो बड़े प्यारे अंदाज तेरे ते मेरे ईमान नू झंझोरदा भी है, तो ईमान भी ताज़ा करदा है। सुभान अल्लाह कह दो। ना दिल तेरा ना जान तेरी, ए तरका रब रहमान दाए, ओदे हुक्म बगैर तो बेबस है, ए फैसला पर कुरान दाए। ते अगे शाकर शुजाबादी की कहता है कि मेरा जिसम ते मेरी मर्जी है, ए वहमो गुमान इंसान दा है, तेरी रूह शाकर मालक दी, ए ढांचा कब्रस्तान दा। ए नक है ना, नक जिन्हों असीं कहते बरादरी च रह जाए, यारां च रह जाए, बेलियां च रह जाए, तो मरण तो ठीक 3 दिन बाद सब तो पहले नक का रंग बदलना शुरू होता है। पढ़ लेना कि मौत तो बाद की होता है, सब तो पहले साढ़े नाल की होना है, रंग का नक का कलर बदलना शुरू हो जाएगा। अल्लाह ने फरमाया सारी जिंदगी इनू बचाने की खातर मैनू नाराज़ किया, तो नक बचाने की खातर लक तुरवा लिता ही, तो आ फिर भी नहीं बचया, तो रब ने पकड़ना ही इत्थों है। नक तो ही बंदा पकड़िया जाता। अल्लाह फरमांदे ने हुंदा होई है जो मेरा फैसला है, इंसान का फैसला नहीं चल सकता। हूँ जुबान अल्लाह को तो मौजू वाला ही है। हज़रत हमज़ा लड़ते लड़ते जिस वेले पत्थर उस चट्टान के कोल पहुँचे ना, तो वहशी बिन हर्ब जरा नेज़ा लैके छुपिया बैठा सी, उन्हें वार किया। नेज़ा सीधा आके हज़रत हमज़ा की नाफ ते लगा तो पुश्त तो क्रॉस कर गया। जनाब हमज़ा जख्मी होके ज़मीन ते डिग गए, तो जाम शहादत नोश कर गए। शेर है तो शेर का मुकाबला आम जंगल का शेर होवे ना, ओदा सामना कोई नहीं करता, तो शेर जे मुस्तफा दा होवे तो ओदे सामने आन दियां ताकतां किदे विच हो सकदियां। लंबा वाक़या जनाब हमज़ा दा जिगर कटिया गया, जिगर चबाया गया, आप दे आज़ादा हार बना के पवाया गया। एक तारीखी वाक़या है, जितनी मज़लूमाना शहादत, मुजाहिदाना शहादत जनाब हमज़ा नू रब ने अता की है। पूरे मैदान दे ओहद दे अंदर सारे शहीद एक पासे सन, तो जिस वेले जनाब हमज़ा दी मैयत हुजूर अलैहिस्सलातु वस्सलाम पहुँचे, जनाब दी अखां चों आंसू आ गए, तो आपने उस मैयत ते खड़े होकर ऐलान किया, मैं हमज़ा दे एक लाश दे बदले 40 काफरां नू कतल करांगा। रब ने कहा जिबरील होने नहीं जाके मेरे महबूब ने कह दे सोनिया, गलत रवायत मैं नहीं पैन देनी, जिन्ना नुकसान तेरा होया है ना, उन्ना ही नुकसान दूजियां दा करना है। एक होया है ना, तो एक दे बदले एक होएगा, एक दे बदले 40 नहीं। तो सोनिया तू तलवार नाल कतल करना चाहता है, मैं तेरी जुबान नाल कतल करवाना चाहता।
تو قتل کر کے تلوار نال جہنم وچ سٹنا چاہنا ہے تے میں تیری زبان چو کلمہ پڑھا کے انہاں نو جنت دا وارث بنانا چاہ رہا. اللہ اللہ سبحان اللہ کہہ دیو. روایات دے اندر آندا ہے جناب حمزہ دی میت جس ویلے میدان احد دے اندر پئی ہے نا کفن واسطے جس ویلے کپڑا منگوایا گیا سر تے پاندن تے پیر نہیں پیر ننگے پیر ڈھک دین تے سر ننگا سر ڈھک دیتا گیا پیر تے پتے رکھ دیتے گئے نگاہ پہ گئی میرے محبوب دی جناب حمزہ دی ہمشیرہ تا آ رہی ہے میدان احد دے اندر. حضور نے کیا جاؤ بلال جا کے سنو روکو اے دے کول اپنے ویر دی میت نہیں دیکھی جانی اے دے کولو دے زخم نہیں ویکھے جانے. جناب بلال جا کے عرض کر دین اماں جی حضور نے فرمایا تساں قریب نہیں جے جانا تساں قریب نہیں جے جانا. رون لگ پئیاں رو کے کہہ لگیاں بلال جا کے میرے محبوب نو کہہ دے میں حمزہ دی میت رون نہیں آ رہی میں حمزہ دی میت ماتم کرن نہیں آ رہی میں تے حمزہ نو مبارک باد دین آ رہی ہاں میں تے حمزہ نو سلام کرن آ رہی ہاں میں تے اپنے ویر نو سلام کرن آ رہی ہاں. محبوبہ پریشان نہیں ہونا آج حمزہ دی ہمشیرہ دے اکھاں وچ آنسو نہیں ویکھیں گا کیونکہ کسی عام شخصیت حمزہ قربان نہیں ہویا جس شخصیت حمزہ قربان ہویا ہے انہوں دو جہانہ دا سردار کہندین جس دین تے حمزہ قربان ہویا ہے انہوں تمام دیان دا سردار کہندین جس مذہب تے حمزہ قربان ہویا ہے انہوں تمام مذاہب دا سردار کہندین جس کتاب تے حمزہ قربان ہویا ہے انہوں تمام کتاباں دا سردار کہندین. میرا تصور جناب حمزہ دی ہمشیرہ بلال نو مخاطب ہو گئے کہندیاں بلال جا کے میرے محبوب نو کہہ دے یہ شیوہ زمانے میں ہے مشہور ہمارا سر دینا عبادت میں ہے دستور ہمارا. اسی ڈرن والے چوں نہیں ہاں جے ساڈے ٹر جان اسی ماتم والے چوں نہیں ہاں اساں رون والے چوں نہیں ہاں اسی تے سلام کر دیاں انہاں شخصیتاں نو تے میں سلام کرن جا رہی ہاں. روایات دے اندر آندا ہے جناب حمزہ دی ہمشیرہ نے جناب حمزہ دی پیشانی تے بوسا دیتا خاموشی دے نال واپس ہو گئیاں. ہائے میں او دے جذبے نو سلام کراں جدی ویر دے لاش تے ایک نہیں دو نہیں 14 ٹکڑے کر کے کافراں نے میدان احد دے اندر رکھے ہوئے سن. کان علیحدہ نظر آ رہے ہیں اکھیاں علیحدہ نظر آ رہی ہیں جگر چھیڑیا ہویا نظر آ رہا ہے سینہ چھیڑیا ہویا نظر آ رہا ہے. ہائے میں اس ایمان نو سلام کیوں نہ کرا او دی اکھیاں دے اندر ایک آنسو بھی نظر نہیں آندا. یا اللہ وجہ کی ہے آواز آندی ہے امتحان اللہ قلوبہم للتقوی. سونیا اے تو نہیں لبے انہاں دا امتحان تو نہیں لیا انہاں دا امتحان میں لے آئے تے جنہاں نو میں پاس کر دیتا ہے انہاں نو میں تیرے پاس کر دیتا ہے. جیرے میری نظر اچ پاس او تیرے پاس دو اج بھی پاس بولو گے دو ہنوی بولو گے دو ہنوی پاس. ایک پاسے صداقت چمک دی پئی ہے ایک پاسے عدالت چمک دی ہے درمیان نبوت چمک دی نظر آ رہی ہے. میں میدان محشر دے اندر اٹھاں گا کسے دا ہاتھ پیر دے ہاتھ کسے دا ہاتھ ولی دے ہاتھ کسے دا ہاتھ کتب دے ہاتھ جس ویلے جناب ابو بکر تے عمر اٹھن گے جناب مصطفیٰ اٹھن گے میں اس منظر نو سلام کراں مصطفیٰ دا ایک ہاتھ صدیق دے ہاتھ ایک ہاتھ عمر دے ہاتھ ہوئے گا. اللہ اللہ علماء نے لکھا ہے جہاد دا اعلان ہویا تے حضرت حنزلہ دی شادی ہوئی سی اس دن. سبحان اللہ کہہ دے ہو میں تاڑے جذبے نو بھی سلام کراں. شادیاں ہوندے سی نمازہ چھڑ دینے ہیں. قاری صاحب پوچھن آئے نہیں نماز تے یار شادی سی جی میری
بندہ پوچھے شادی نماز تو روک دی ہے معاذ اللہ. شادی ہوئی پہلی رات جناب حنظلہ دی. اللہ اکبر, جذبہ ویکھی اللہ تیرا ایمان سلامت رکھے. صبح ہوئی غسل نہیں فرمایا ہلے, اذان آواز پئی کان وچ محبوب کونین دی, ہے کوئی جڑا رب دے راستے تے جہاد لئی آ جائے. زوجہ نے فرمایا حنظلہ غسل کر کے چلے جاؤ. فرمایا اگر میں غسل کیتا تے محبوب دے حکم وچ دیر تعمیل وچ دیر نہ ہو جائے, میں غسل کرنے لگ گیا کہ تاخیر نہ ہو جائے. اللہ اللہ. اسی طرح تلوار اٹھائی میدان جہاد وچ نکل گئے. اللہ اللہ. علماء نے لکھا ہے لڑتے لڑتے جام شہادت نوش کر گئے. سبحان اللہ کو تو ایک جملہ آ گیا. علماء نے لکھا ہے جس ویلے صحابہ کرام نے لاشاں تلاش کی تھیاں میتاں, یا رسول اللہ فلانا صحابی فلانا صحابی فلانا صحابی, یا رسول اللہ حضرت حنظلہ نظر نہیں آ رہے. فرمایا زندیاں وچ دیکھو, زندیاں وچ بھی کوئی نہیں. فرمایا شہداء وچ دیکھو, شہداء وچ بھی کوئی نہیں. حضور مسکرا پے. فرمایا او سجنوں اڑے آؤ میں دساں حنظلہ کتھے جی, یا رسول اللہ کتھے حنظلہ. حضور فرماندے میریاں نبوت والیاں اکھیاں نے تکیا ہے, فرشتے اج حنظلہ نو اٹھا کے عرشاں تے لے گئے نے, تے آسمان دے پانی دے نال جناب حنظلہ نو غسل دیتا جا رہا جے. جس ویلے جناب حنظلہ دی میت شہداء دے اندر ملی نا, جناب دیاں زلفاں چو پانی ٹپک دا نظر آ رہا سے. آ میں تیرا ایمان تازہ کردا جاواں. سبحان اللہ کہہ دیو بلند آواز نال. جہاد محبت کی آواز گونجی, کہا حنظلہ نے یہ دلہن سے اپنی. پہلی رات ایک دن دی دلہن چھڑی ہے, رب دے رستے تے قربان کر کے جناب حنظلہ اجازت لے کے نکلیں. جہاد محبت کی آواز گونجی, کہا حنظلہ نے یہ دلہن سے اپنی. اگر ہو اجازت تو جام شہادت لبوں سے لگانے کو جی چاہتا ہے. اگر ہو اجازت تو جام شہادت لبوں سے لگانے کو جی چاہتا ہے. آپ ذرا میں میدان کربلا دا ایک نقشہ بکھاندہ جاواں. وہ ننھا سا اصغر وہ ایری رگڑ کر یہی کہہ رہا ہے وہ خیمے میں رو کر, اے بابا میں پانی کا پیاسا نہیں ہوں, میرا سر کٹانے کو جی چاہتا ہے. اللہ ایمان سلامت رکھے. اونا دا بھی جذبہ ویکھ, میران دی میت شمشیرہ رون دی نظر نہیں جاندی. زندگی رہی تو انشاءاللہ محرم وچ میدان کربلا دا مکمل واقعہ انشاءاللہ سناواں گے تے حقیقت دے مطابق سناواں گے, کولوں نہیں لا کے سناواں گے. سبحان اللہ کہہ دیو بلند آواز نال. جتھے آنسو بہانا بن دے ہوئے اسی بہاواں گے آنسو. سبحان اللہ دے کہہ دیو. کیوں اپنا ٹور جائے جے آنسو آئی جان دیں, جے حسین دے مصطفیٰ دے نانے دا ذکر کر دے اکھاں چو آنسو آ جان. اللہ ان آنسوਆਂ ਨੂੰ قبول فرمائے. تے جناب حنظلہ دی میت سبحان اللہ. اللہ واللہ. علماء نے لکھیا ہے حنظلہ بھی شہید, حمزہ بھی 70 شہید ہوئے سن میدان احد. ظاہرہ 70 شہادتہ سنان دا تے ٹائم نہیں نا, بچان دیکھ شہادتہ. سبحان اللہ کہہ دے.
علماء نے لکھا کہ کفار نے پلٹ کے حملہ کیتا محبوب دے خیمے تے. حضور نے آواز دے کے کہ ہے کوئی جیرا اج وجود مصطفیٰ تے اپنا وجود قربان کر دے. 7 جان نثاران مصطفیٰ وجود مصطفیٰ تے قربان ہو گئے. کتنے؟ انہاں آ کے 7 نے شہادت دیتی، کافراں نوں پیچھے ہٹایا، کافراں نے دوبارہ لشکر بنا کے مصطفیٰ تے حملہ کرن دا فیصلہ کیتا. جس ویلے گروہ محبوب دے خیمے میں لایا نا، علماء نے لکھا ہے کہ محبوب نے پھر کیا ہے کوئی جیرا میرے تے قربان ہو جائے. حضرت زیاد بن سکن تلوار لے کے اٹھے تے محبوب دے خیمے دے دروازے تے کھلو گئے. تیر لگن تے زیاد بن سکن تے، اللہ سبحان اللہ کہہ دے ہو. تیر لگن زیاد بن سکن تے، تلواراں لگیاں زیاد بن سکن تے، زخمی ہو کے گر گئے، کافراں نوں پیچھے ہٹا دیتا. تے جس ویلے جناب زیاد بن سکن تڑپ رہے سن، حضور نے فرمایا سجنوں میرے سجن نوں میرے قریب کر دیو. میرے سجن ذرا منظر ویکھی، آخری ویلا ہے زیاد بن سکن تے، جسم چور چور، زخماں دے نال، تیر لگے ہوئے، نیزے لگے ہوئے، تلواراں دے بے شمار نشان، تڑپ دے زیاد بن سکن. سر مصطفیٰ دے ہتھاں تے. سبحان اللہ کہہ دے. اور کیا منظر ہوئے گا یار، سبحان اللہ. میں کس طرح بیان کر رہا ہوں منظر. اج تے اسی بڑے جوش نال کہہ دینا یا میرا دل چاہتا ہے میں تیرے سامنے مراں، تینوں پتہ لگے جان کیویں دتی جاندی ہے. 1400 سال تو بعد یاراں دے سامنے مرنا اگر بہادری ہے تے جڑے مصطفیٰ دے قربان ہوندے پے نے مصطفیٰ دیاں نگاہاں دے سامنے نتے کہ اڑ گیا ہے. میرا خیال میں شعر سنا دواں یا اگلے جملے رکھ دے ماں. علماء نے لکھا زیاد بن سکن نوں اٹھا کے زخمی حالت دے اندر حضور دے قریب لے کے آ رہے ہیں. میں تصورات اج گیا زیاد ذرا ہن اپنے دل دی کیفیت دسنا میرے نمازیاں نوں، تو کی سمجھ کے مصطفیٰ تے جان نہ قربان کر دتیاں نے، کی سمجھ کے اولاد قربان کر دیتے، کی سمجھ کے زندگی قربان کر دیتے. میرا تصور جناب زیاد بن سکن کہندے ہیں اودو بھی میرا ہی عقیدہ سے ہن بھی میرا ہی عقیدہ ہے، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا. کہہ سکتے ہو میرے نال دے رل کے کہہ لو مزہ آ جائے گا. جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا، ہویا اے نہ ہونا کوئی سونا اے دے نال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا. جناب زیاد کی کہندے شان محبوب دیاں رب نے ودائیاں ہیں، شان محبوب دیاں رب نے ودائیاں ہیں، زلفات چہرے دیاں قسماں اٹھائیاں ہیں، زلفات چہرے دیاں قسماں اٹھائیاں ہیں. رتبہ بلند ویکھو، رتبہ بلند ویکھو صاحب کمال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا. سرایا نا جناب مصطفیٰ دے ہتھاں تے جی زیاد بن سکن کی آرزو ہے، کی تمنا ہے دل دے یا رسول اللہ کی دسا، یہی تے ایک تمنا سی نگاہ مصطفیٰ دی ہووے جان میری ہووے، یہی تے ایک تمنا سی قدم مصطفیٰ دے ہون تے آخری ساں ہون، یہی تے ایک تمنا سی قدم مصطفیٰ دے ہون، ہاتھ مصطفیٰ دے ہون تے جان جاندی ہووے، نظر مصطفیٰ دے چہرے تے ہووے، زبان تے کلمہ مصطفیٰ دا ہووے، زبان تے ذکر مصطفیٰ دا ہووے. پھر میں انج آکھاں تے غلط نہیں ہوئے گا. میرا تصور جناب زیاد کی فرمانے اے قضا ہور تھوڑے جے سالین دے. زندگی رہی تو انشاءاللہ اندر جو میں سناواں گا انشاءاللہ کہہ لو. علماء نے لکھا ہے جناب زیاد بن سکن نے مصطفیٰ دے ہتھاں تے جان قربان کر دیتی. میں اس ویلے نو سلام کراں، زیاد بھی قربان، حمزہ بھی قربان، حنزلہ بھی قربان،
سارے قربان ہوندے جا رہے ہیں۔ مصطفیٰ دے لشکر دے اندر ایک معذور صحابی لنگرا کے ٹردے نظر آ رہے ہیں۔ پترا نے روکیا، ابا جی نہ جاؤ، تھانوں شریعت اجازت دیندی ہے، تسی معذور ہو، نہ جاؤ۔ فرمایا نہیں۔ حضور دے دربار وچ پہنچے، یا رسول اللہ پتر روک دین۔ فرمایا ٹھیک ہے تو نہ جا، تو معذور ہے، شریعت اجازت دیندی ہے، تو جہاد نہ کر۔ فرمایا یا رسول اللہ میرا دل کرتا ہے میں جاواں تے پھر واپس نہ آواں۔ چیچا وطنی جتھے بڑے بھائی نے ساڈے، اس پنڈ چوں 14 بندیاں دا قافلہ گیا، ساڈے بھائی بھی اس قافلے چ شامل سن عمرے واسطے۔ ایک تقریباً 62-63 سال دے بزرگ، زیادہ کم و پیش عمر ہوئے گی، گھر والےاں نوں برادری والےاں نوں مل کے گیا ہے تے ایک کہہ کے گیا ہے کہ میں چلاں، میں نہیں جے آنا، میں جا رہا، میں نہیں آنا، مینوں رب اتنے رکھ لینا ہے، مینوں رب رکھ لینا ہے۔ لوکاں کیا یہ کملا ہو گیا تے تاں یہو جیاں گلاں پیا کردا ہے۔ علماء دس دین، علماء 62 دے 63 دے 64 دے، اس دا بہت بڑا اللہ نے انہوں ایک مقام تے مرتبہ عطا کیتا۔ ہویا کہ عمرہ ادا کیتا، واپسی دا سفر طے ہو گیا، مکیوں جدے پہنچ گئے۔ بھائی دس دن کہ جس بس اسی بیٹھے سی اسی بس دے اندر وہ بیٹھا سی تے بالکل خاموش، کسے نال کوئی گل نہیں، کوئی سوال جواب نہیں، اکھاں چوں آنسو سی۔ میں تو اس نتیجے تے پہنچیا کہ وہ بزرگ کیا ہوئے گا، یا اللہ میں اتنا گنہگار ہاں کہ تیرا گھر بھی قبول نہیں پیا کرتا تے واپس بھیج رہے ہو۔ بس چلنے چند منٹ باقی سی کہ بزرگاں نوں اٹیک ہویا ہے، اسی بس چ دا انتقال ہویا ہے تے مکے چ رب نے قبر بنا چھڈی ہے۔ ہویا کہ جہے لوگ کہندے سن یہ کملا ہے، پھر من گئے کہ تاراں رب نال ملیاں ہوئیاں سن۔ جدو تاراں رب نال مل جان نا، پھر دل دی گل زبان تے بعد چاہندی ہے رب پہلے قبول کر لے۔ کہہ کے گیا میں نہیں آنا، مینوں رب رکھ لینا، رب نے رکھ لیا، رب نے اسی گھر چ قبر بنا چھڈی۔ تے گل یاد رکھنا، انسان دی قبر اسی جگہ تے بندی ہے جتھوں مٹی چکی جائے۔ سبحان اللہ دے کہہ دیو۔ اگر بابا جی دی قبر تے بنی ہے تو پھر پتہ ہویا نا، معلوم ہویا نا کہ بابا جی دی مٹی چکی اتھوں گئی سی۔ جس جگہ تو انسان دا خمیر لیتا جاندا ہے اسی جگہ تے دفنایا جاندا ہے۔ تو حضور نے فرمایا خلقنا من تربت واحدہ، ابو بکر، عمر تے میں، ساڈے تیناں دا خمیر رب نے ایکو ہی جگہ تو چکیا ہے، ایکو ہی جگہ تو۔ آہا، ابو بکر دا خمیر بھی اسی جگہ تو، عمر دا خمیر بھی اسی جگہ تو، مصطفیٰ دا خمیر بھی اسی جگہ تو، ایکو جگہ تو اٹھایا گیا تے ایکو جگہ تے جس جگہ تے اس ٹائم موجود نے او جگہ ہے جنت دا ٹکڑا۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ معلوم ہویا جناب ابو بکر و عمر دا خمیر جنت چوں ہی چکیا گیا سی تے جنت وچ ہی پہنچے۔ جناب محبوب واسطے معراج والی رات جیڑی سواری آئی جنت چوں آئی تے جنت اچ، بولو بولو بولو، جنت اچ ٹر گئی تے جناب ابو بکر عمر آئے بھی جنت چوں تے گئے بھی جنت اچ۔ معلوم ہویا ابو بکر و عمر او شخصیت جیڑی دنیا تے آن تو پہلے بھی جنتی سی تے دنیا تو جان تو بعد بھی جنتی، پھر صرف جنتی نہیں جنت ویچنے۔ اچھا بھائی تسا سن دیو علماء تو تہاڈا تے میرا ایمان ہے، جنت کتھے ہے؟ ماں دے قدماں وچ۔ بولے نہیں بھائی کتھے ہے جنت؟ کوئی ہاتھ چک کے مینوں دسے جنہیں ماں دے قدماں وچ جنت ویکھی ہوئے، تو ویکھی ہے بھی ماں دے قدماں وچ جنت؟ بولو بھائی کسے ویکھی ہوئے ماں دے قدم، نظر آئی ہے کسے نو جنت؟ بولو بھائی ماندے ہیں؟ ماندے تے ہے نا، ویکھی تے نہیں، ویکھی نہیں پر ماندے ہیں کہ ہے جنت۔ میری ماں دے قدماں دے نیچے جنت ہے،
میں ویکھی نہیں لیکن من دیا مینوں نظر نہیں آندی لیکن من دیا اچھا بھی میری ماں دی جنت مینوں نظر نہ آئے پھر بھی من دیا تو عائشہ دی جنت تے سامنے پہ ہی نظر آندی ہے ساڈی روحانی ماں عائشہ دی جنت سامنے نظر پہ آندی ہے جس حجرے دے اندر میرا محبوب سو رہا ہے او جنت او حجرہ سیدہ عائشہ دا سی ساڈی تے نظر نہیں آندی تے من دے ہاں تے جری نظر آندی ہے وہ کیوں نہیں مندا اللہ فرماندے ہیں او آئے بھی جنت چو تے گئے بھی بولو گے بھائی تے اللہ فرماندے ہیں کہ میں جو تو فیصلہ کر لواں تے میں پھر دل دیاں پڑھ لینا کہنے لگے یا رسول اللہ میرا دل کرتا ہے کہ میں جاواں تے واپس معذور صحابی یاد ہے نا واقعہ علماء نے لکھا ہے انہاں دا بیٹا بھی شہید انہاں دا ایک سالہ بھی شہید اسی جنگ وچ خود بھی شہید اسی جنگ وچ جنگ احد وچ میتاں مدینے بھیجن دا فیصلہ ہو گیا بیٹے دی میت بھی روانہ ہو گئی سالے دی میت بھی روانہ ہو گئی او جڑے جناب عمرو بن جموح جڑے دعا کر کے آئے سن یا اللہ مینوں لے جا پر واپس نہ لے کے آئی جس ویلے انہاں دی میت نوں اونٹ تے رکھیا گیا تے اونٹ اٹھدا ہی کوئی نہیں بولو گے تھوڑا جا میرے نال جس ویلے حضور نے 2-3 دفعہ اٹھان دی کوشش کی نہ اٹھے صحابہ اٹھان دی کوشش کی نہ اٹھے آپ نے فرمایا پتہ کرو کہ ایک دعا کی کر کے آیا سی علماء نے لکھا ہے پیغام لیا یا رسول اللہ یہ بندہ گھر دے دروازے تے آ کے رو کے دعا منگدا سی اللہم ارزقنی شہادتا ولا تردنی الی اہلی یا اللہ مینوں شہادت نصیب کر پر مینوں واپس گھر والیاں ول نہ بھیجی اے جو دعا منگ کے آیا آنا پھر اکاریا لیا ذرا اوس معذور صحابی دا ایمان دیکھ او دا جذبہ ویک دعا مانگ کے گھروں نکلے نا تے یا اللہ مینوں واپس نہ بھیجی اونٹ اٹھدا کوئی نہیں حضور نے فرمایا سجنوں پھر چھڑ دیو انہیں واپس نہیں جانا انہیں واپس نہیں جانا آج دے دل دیاں تمنا تے آرزواں پوریاں ہو رہیاں نے منگی نا معذور صاحبی نے دعا پوری ہو گئی بولو پوری ہوئی کہ نہ ہوئی بولو بھائی دل دی آرزو پوری ہو گئی پھر میں تیرا ایمان تازہ کر کے مقدم مقاماں جو دل چاہے او مل جاوے صدا کریے تینج کریے سارے بولو سارے بلند آواز نال جو دل چاہے او مل جاوے صدا کریے تینج کریے خدا قسمت بدل دیوے دعا کریے تینج کریے خدا قسمت بدل دیوے دعا کریے تینج کریے رہے نہ لور پھر کوئی کسے بھی درد جامن دی روے نہ لور پھر کوئی کسے بھی در جامن دی سوالی نو جے خیراتا عطا کریے تینج کریے سوالی نو جے خیراتا عطا کریے تینج کریے اگلا شعر عاشقان مصطفیٰ علیہ مدینہ سامنے آ جاوے اتھرو بھریاں اکھیاں دے مدینہ سامنے آ جاوے اتھرو بھریاں اکھیاں دے مدینے والے آقا دی ثنا کریے تے
سارے کہہ دیو مدینے والے آقا دی سنا کریے تینج کریے آنا پھر مقام صحابہ سنا کے تیرا ایمان تازہ کردہ جاما مزار چنال سو کے دسے آئے صدیق اکبر نے مزار چنال سو کے دسے آئے صدیق اکبر نے جے یاراں نال فاروقی وفا کریے تینج کریے جے یاراں نال فاروقی وفا کریے تینج کریے یا اللہ جرا میرے نال رل کے پڑھے جو دے دل وچ پوری ہو جائے جو دل چاہے او مل جاوے صدا کریے تینج کریے خدا قسمت بدل دے دعا کریے سنتا ادا کر لو باقی آندہ جو میں انشاءاللہ سنتا ادا کر لو کہ سنتا پر میں دل نہیں کر رہے آج